بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قال رسول الله صلى الله عليه وسلم الحسین منی وأنا من الحسین رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لي وزیرا من اہلی صدق اللہ مولانا العظیم۔ حضرات گرامی، آج ساڈا موضوع امام حسین علیہ السلام اور یزید دا خاندانی پس منظر، انہاں دے خاندان دی وضاحت۔ اللہ تبارک تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں لوگوں کو فرما دو، آپ صلی اللہ فرما دیجئے میں تم سے تبلیغ دین پر کوئی اجر نہیں مانگتا مگر یہ کہ میرے قرابت داروں سے ٹوٹ کر محبت کرو۔ صحابہ کرام نے ایک دفعہ کوشش کی تھی کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم کو ذرائع آمدن نہیں ہے تو مصروفیت زیادہ ہے، ذرائع آمدن نہیں ہے کہ کچھ ایسی کوشش کر کے کچھ نہ کچھ ایسی پیسے اکٹھے کر کے خدمت کریے تاکہ گھر کا سسٹم چلتا رہے۔ تو کسی دی اتنی ہمت نہیں سی پی رہی، تو حضرت حمزہ یا حضرت عباس چچا دے ذریعے انہوں نے عرض کی تھی کہ سرکار اسی خوش خدمت کرنا چاہتے ہیں، تو وہ جواب سے آپ نے انکار فرمایا تو اللہ تعالیٰ نے فرمایا کہ قرآن دی آیت نازل کرتی ہے تو جواب سے کہ انہوں نے دس دو کہ میں جیڑا اللہ دا پیغام تمہیں پہنچا رہا تبلیغ کر رہا یہ کوئی اجر نہیں منگتا تھوڑے کو، اجر نہیں چاہیے، صرف اینی گل ہے کہ میرے جڑے قرابت دار میرے قریبی جڑے نا میرے اہل بیت جڑے نا انہاں دے نال مودت اختیار کرو، مودت فی القربى، میرے قرابت داراں نال مودت نال پیش آؤ۔ ایک ہوندی محبت، مودت بھی محبت ہے لیکن ہے کہ بہت زیادہ حد تو زیادہ ہے جنہوں کہتے ہیں ٹوٹ کے محبت کرنا، ان محبت کہنا انتہائی درجے کی محبت، ہر چیز نہ ود کے محبت، ان مودت کہنا ہے کہ میں اجر کوئی نہیں تہاڈے کول منگدا، تسی یہ کہ جڑے میرے قرابت دار نے قریبی نے میرے دفعہ پوچھا گیا سرکار تہاڈے قرابت دار کون؟ تو آپ نے فرمایا حضرت علی، حضرت فاطمہ، حسن حسین، باقی بھی آپ نے جڑے ازواج مختار ساڈے مومن امام حسن آپ دی ذات پاک کے سرکار قرابت دار لیکن سب تو ٹاپ پہ ہے پانچ تن پاک جی جی اسی کہنے چارے ہستیاں تے حضور پاک صلی اللہ علیہ وسلم لا کے پانچ ہستیاں بندیاں حضور پاک صلی اللہ علیہ وسلم، مولا علی بی بی فاطمہ امام حسن امام حسین پانچ نے انہاں نے پانچ تن پاک۔ تو حدیث شریف دے وچ بے شمار فضائل نے، بہت زیادہ نے اہل بیت اور امام حسن حسین دے بہت زیادہ فضائل نے، کیا فرمایا الحسین منی وانا من الحسین، حسین مجھ سے ہے اور میں حسین سے۔ تو ہر کسی دی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہر کسی دی نسل جڑی وہ بیٹے تو چلتی ہے تے میری نسل جڑی فاطمہ تو چلتی، حسن حسین میرے بیٹے ہیں، میرے دو پھول ہیں۔ فرمایا کہ حسین مجھ سے ہے، یہ تو گل آپ سمجھ آ جاندی کہ حسین مجھ سے ہے کہ آپ دی نسل لگے اور میں حسین سے ہوں، یعنی میرے دین دی بقا، میرے نام دی بقا حسین تو قائم رہے، یہ دین حسین تو قائم رہے قیامت تک چلتا ہے۔ آپ نے قربانی پیش کی تھی تو وہ دین جیلا ہے۔ تو حدیث شریف سے آندہ ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کسی نے پوچھا کہ احرام دی حالت دے وچ تسی مکھی بھی نہیں مار سکتے، کوئی چیز شکار نہیں کر سکتے، کوئی جو نہیں مار سکتے، کوئی چیز مار نہیں سکتے احرام دی حالت۔
تو احرام دی حالت دے متعلق پوچھیا کسی نے تے شعبہ فرمانے نے کہ میرا خیال ہے کہ مکھی مارن دے بارے پوچھیا گیا. حضرت عبداللہ بن عمر یعنی حضرت عمر رضی اللہ عنہ کے بیٹے صاحبزادے نے پوچھا گیا. تو آپ کی فرمانے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے فرمایا اہل عراق یعنی عراق دے کربلا عراق دے ملک سے کہ عراق دے لوگ مکھی مارن دا پوچھ رہے ہیں کہ کی حکم ہے احرام دی حالت سے. حالانکہ انہوں نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے نشید کیتا ہے. ایک مکھی دا مسئلہ پوچھ رہے ہیں لوگ تے دوجے پاسے امام حسین نے حضور پاک صلی اللہ علیہ وسلم نواسے نشید کر سکن. انہوں نے حال ویکھو مکھی دی بڑی انہوں دی نظر چ کر رو کی پتہ ہوگا. انہوں نے ظلمن شہید کیتا مظلوم مانا طور تے شہید کیتا آل پاک سارے کہ مسئلہ پوچھنا آگے مکھی دا انہوں نے کوئی قدر و قیمت نہیں. تو یہ جڑا واقعہ کربلا کیوں پیش آیا یہ تاریخ کی کہانی پیچھے دے کی وجوہات نے. یہ جڑے قبیلے خاندان بنو ہاشم تے بنو امیہ امام حسین علیہ السلام بنو ہاشم خاندان سے حضور پاک صلی اللہ علیہ وسلم ہاشمی سن قریشی ہاشمی تو وہ بنو امیہ خاندان سی. انہوں نے اسی ذرا تھوڑا جا تیل نہ دیکھنا دو خاندان. تو مکے نو آباد کس طرح کیتا گیا. حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام اجے پیدا ہی ہوئے نے اما حاجرہ نو سن اوتھے جتھے اج کل خانہ کعبہ ہے اس جگہ تے ویران جنگل سی بیابان حتیٰ کہ خشک پہاڑ نے پانی بھی نہیں سی کوئی شہری کوئی آبادی نہیں دور دراز. اوتھے اللہ دے حکم اوتھے چھڑ کے چلے گئے. اللہ دی قدرت اللہ تعالیٰ نے ایسا انتظام کیتا آب زمزم جاری چشمہ جاری ہو گیا. اسماعیل علیہ السلام دے ایریاں رگڑنے نال قافلہ گزریا. انہوں نے دیکھا کہ جانور اتنے منڈلا رہے ہیں تو یہ نشانی ہوندی جتنے جانور منڈلا تے اتنے پانی ہوئے گا. انہوں نے قافلے والے نے بندہ بھیجا جاؤ دیکھو. وہ دیکھا انہیں تے مائی صاحبہ تشریف فرما نے حضرت علیہ السلام تے پانی کول موجود ہے. تو انہوں نے جا کے دسیا سردار نو. وہ سردار آپ آیا. انہوں نے پتہ نہیں اگے اتوں گزرتے سن کوئی پانی نہیں سی ہوندا کوئی اتنے انسان نہیں سی اتنے کوئی آبادی نہیں سی. انہیں پتہ نہیں کوئی دیوی ہے کوئی کی معاملہ ہے کوئی جن پری کوئی ایسی مخلوق ہے کون ہے. انہیں دوروں کھلو کے انہیں اجازت چاہیے اسی قریب آ سکتے ہیں پانی اسی لے سکتے ہیں. آپ نے اجازت فرمائی. وہ خیر اتنے آبادی ہونا شروع ہو گئی. انہیں ہجی اثر اگر تسی کہو کہ اسی اتنے کچھ رہائش کر لیے. آپ نے کہا ٹھیک ہے کر لو. تو اس طریقے سے اللہ تعالیٰ نے بندوبست کیتا ہر چیز خوراک کا انہوں واسطے بندوبست کیتا. اتنے انہوں نے حفاظت انہوں نے مان دے واسطے تو امن و امان واسطے حفاظت واسطے. تو اتنے آبادی ہونے شروع ہو گئی. تو انہوں نے آپ اسماعیل علیہ السلام بڑے ہونا شروع ہو گیا. انہوں نے اپنا سردار مان لیا. تو حضرت اسماعیل علیہ السلام کی اولاد اتنے آباد سی. مکہ شہر بن گیا. ایسا ایسا آبادی بن گئی. تو اور بھی لوگ جڑے باہروں آ کے اتنے رہائش پذیر وہ بھی لوگ سن. تو اس طریقے کے نال مکہ آباد ہویا. تو حضرت اسماعیل علیہ السلام کی اولاد دے وچوں قریش قبیلہ ایک ہویا اگے آ گیا. قریش جڑا قبیلہ ہے یہ 10 بڑے بڑے قبیلیاں تے ایک مشتمل طاقتور قبیلہ سی. تو ہر قبیلے کا جڑا سردار سے آپس میں مشورے کے نال فیصلے کر رہے ہیں. تو انہاں 10 قبیلیاں دے وچوں قریش دے 10 قبیلیاں دے وچوں 2 قبیلے جڑے زیادہ اہمیت اور طاقت رکھتے سن. ایک بنو ہاشم تے ایک بنو امیہ. وہ عبد مناف یہ جڑا یزید کا خاندان ہے تے امام علی مقام دا خاندان ہے. عبد مناف تے جا کے ایک ہو جاتا. عبد مناف تے جا کے ایک ہو جاتا. ادھر بھی لڑی اتنے جا کے رل گئی تو ادھر بھی لڑی جا کے عبد مناف دے جڑے نا وہ اگوں پھر ہاشم تے امیہ یہ 2 بیٹے سے. ہاشم تو جڑے ہاشم دی اولاد بنو ہاشم صدام دے وہ دی فوج دی کمان جیڑی ہے وہ مخزوم قبیلہ سی. وہ بھی بنو امیہ دے شاہ سی.
تو انہوں کی کمان کرتے سن انہوں کی فوج دی. تو خانے کعبے کا متولی جہاں سی وہ بنو ہاشم بنایا. خانے کعبے کا متولی ہاشم کی اولاد میں بنو ہاشم بنایا گیا. تو بنو امیہ جہاں سی دوسرے پاسے وہ قبیلہ جہاں ہے وہ دنیاوی لحاظ نہ طاقتور سی. تے اے بنو ہاشم جہاں مذہبی لحاظ نہ خانے کعبے کے متولی بن گئے. یہاں کو چیز آ گیا. تو اس طرح یہاں دو خاندانوں کا تعلق پنجویں پشت جا کے عبد مناف سے جا کے ایک ہوئے. تو حضور پاک صلی اللہ علیہ وسلم آپ کے والد حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ اور انہوں نے والد حضرت عبد المطلب حضور پاک صلی اللہ علیہ وسلم دادا انہوں نے کو والد عبد المطلب دے ہاشم اور انہوں نے عبد مناف سے. تو اس طریقے عبد مناف سے جانا ہے. تو عبد مناف جہاں سی وہ 4 بیٹے سن تے جنہاں دے وچوں 2 زیادہ مشہور ہوئے. ایک عبد المطلب تے ایک نوفل ہاشم تے عبد شمس. یہ 2 جڑے سن عبد المطلب ایک حضور پاک صلی اللہ علیہ وسلم دادا عبد المطلب سن تے ایک دادے دے چچا دا نام بھی عبد المطلب سن. تو وہ عبد المطلب جڑے سی تے ایک انہوں نے بھائی نوفل انہوں کا کوئی زیادہ تذکرہ نہیں ملتا تاریخ دے وچ زیادہ مشہور نہیں ہوئے. تو 2 جڑے نے ہاشم اور عبد شمس یہ زیادہ مشہور ہوئے. تو ہاشم جڑے نے یہ تو عرب دی نسل جڑی اگے ودی تے اگوں پھر 2 قبیلے ہو گئے اور انہاں 2 خانداناں دی آپس دے وچ بڑا مقابلہ رہندا سی. ہاشم جہاں سن کیونکہ وہ مذہبی لگاؤ رکھنے والے سن تو انہاں دے ایک دوسرے میں مقابلہ اس قسم کا رہندا سی شروع دے وچ کہ اگر انہاں نے 10 بندیاں نوں کھانا کھوایا تو انہاں دا مقابلہ اسی 15 نوں یا 20 نوں کھواواں. انہاں نے گھوڑ سواری سے ساڈے بندے نوں ہرایا تے اسی انہاں دے بندے نوں ہرایا. یعنی اس طرح کے مقابلے انہوں نے چلتے سن. تو پچھوں تو ایک خاندان سی نا اگوں جی سارے شریکا کہتے ہیں وہ کام جہاں سی وہ چل رہا سی. تو وہ اس واسطے یہ کام کرتے سی یہاں سارے کاموں سے عرب کے باقی جڑے قبیلے نے انہوں نے ساری طاقت جی نے بیٹھی رہے سارا روب دبدبا قائم رہے عرب دوسرے قبیلے. تو اسی طریقے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے دادا عبد المطلب سن ہاشم دی اولاد تو انہاں دے اگوں 10 بیٹے سن تے 6 یا 7 بیٹیاں سن. یعنی حضور پاک صلی اللہ علیہ وسلم دے چچا آپ دے والد سمیت 10 سن تے 6 یا 7 سرکاریاں پتنیاں سن. تو بیٹیاں دے وچوں جڑے زیادہ مشہور ہوئے عبد المطلب دے سرکار دے چچا ایک تے آدھے والد گرامی ہے حضرت عبداللہ, ایک چچا حضرت عباس, ایک ابو طالب تے امیر اللہ. یہ 4 زیادہ مشہور ہے اسلام دے والے نال. تو حضرت عبداللہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے والد حضرت عبداللہ تو کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی پیدائش ہوئی تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے چچا ابو طالب سن انہاں دے اگوں بیٹے جڑے سی 4 سن عقیل, جعفر, طالب تے مولا علی. مولا علی 4 بھائی سن گھٹ ہی لوگوں کو 4 بھائی سن مولا. تو پھر اس طرح ہی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی صاحبزادی حضرت بی فاطمہ علیہ السلام آپ دا نکاح مولا علی نال ہویا تے انہاں چوں حضرت امام حسن حسین پیدا ہوئے. تو گویا اس امام حسین علیہ السلام دا خاندان عبد مناف تک اس طریقے نال پہنچتا ہے. تو دوسرے پاسے ہاشم دے بھائی عبد شمس سن مناف دے دوسرے بیٹے. انہاں دا قبیلہ جڑا ہے وہ اس طریقے نال ہے کہ عبد شمس دے 2 بیٹے سن امیہ تے ربیہ. تو عبد شمس دے بیٹیاں جو امیہ جڑا سی وہ دے 2 بیٹے سن اگوں, ایک دا نام ضرب سے, ایک دا نام ابو العاص.
ضرب جڑا سی او دا اگو بیٹا سی ابو سفیان، ابو سفیان دا بیٹا میر معاویہ، یزید دا والا میر معاویہ دا بیٹا یزید سی. یعنی اس طریقے نال شاخ آ رہی ہے کہ ہاشم تے عبد شمس بھائی سن دوویں، عبد مناف دے دوویں بیٹے سن. ایک شاخ ہاشم دی انہاں دے بیٹے عبد المطلب، تو انہاں تو اگے حضرت عبداللہ تو حضور پاک صلی اللہ علیہ وسلم بی فاطمہ تے اگے امام حسن حسین. تو عبد المطلب دے دوسرے بیٹے ابو طالب حضور پاک صلی اللہ علیہ وسلم چچا تے انہاں تو اگے مولا علی تے مولا علی تے فاطمہ دے حسن حسین. یہ خاندان ہو گیا. دوسرے پاسے ہاشم دے دوسرے بھرا عبد المناف دے بیٹے دوسرے عبد شمس، انہاں دا دو بیٹے امیہ تے ربیعہ. تو ربیعہ دا دو بیٹے اگوں عتبہ تے شیبہ، یہ جنگ بدر سے مارے گئے سن، کافر سن ایمان اس نے حضور پاک صلی اللہ علیہ وسلم جنگ پہلی جنگ لگی ہوئی. اور او دے چوں عتبہ جڑا او دی بیٹی سی ہندہ یزید دی دادی، ابو سفیان دی بیوی. تے اے دا ایک بھرا ولید سی ہندہ دا، تے ایک ابو حذیفہ سی. اے دا بھرا ولید تے اے دا باپ عتبہ تے شیبہ اے جنگ بدر چ کافر سردار سن. ابو جہل بھی، یہ جننے بھی سردار سن یہ سارے بنو امیہ خاندان جنہوں نے حضور پاک صلی اللہ علیہ وسلم جنگاں فتح مکہ تک جنگاں اے بنو امیہ دے نال ہی ہوندیاں رہندیاں. حضور پاک صلی اللہ علیہ وسلم یہ کافر سن، ایمان نہیں سی لیا تے انہاں نال جنگاں چلدیاں ہیں. فتح مکہ تک جنیاں جنگاں انہاں نال ہی آپس دے وچ انہاں جنگاں چل پچھوں جا کے ایک نے. تو امیہ دا دو بیٹے، ایک ضرب دا بیٹا سفیان، او دا امیر معاویہ. اچھا او ابو سفیان دا ایک بیٹے دا نام یزید سی، ایک امیر معاویہ تے ایک اور بیٹی سی ام حبیبہ. ام حبیبہ اے مسلمان ہو گیا سن، اے یزید دی پھپھی سی، امیر معاویہ دی سکی بہن سی تے ابو سفیان دی بیٹی سی. یہ نکاح پہلا نکاح عبداللہ بن جہش انہوں نے لوایا، وہ مسلمان ہوئے، نالی مسلمان ہو گئے. ابو سفیان کافر سی، مسلمانوں کا دشمن سی بڑا وڈا، یہ جنگاں کرواتا رہا تے لڑنا لڑتا رہا حضور پاک صلی اللہ علیہ وسلم. تو یہ پوترا کوئی یزید دے تے یہ کوئی بیٹی سی ام حبیبہ، نہ رملہ سی انہوں دا. یہ جس وقت اسلام لیا ہے تے انہاں تے ہو جاتا، وہ تو دوسرے تے سختی کر دے تے اس آن دے گھر دے وچوں وہ دی سکی بیٹی وہ مسلمان ہو گئی. جس نے تے وہ پھر انہوں تانے بجے تے آپ نے بھی انہوں اپنی سرداری دی غیرت چڑھ گئی کہ میرے گھر سے اسلام. تو بڑا تنگ کرنا شروع کرتا تے ہجرت دا حکم آ گیا. اس نے مسلمان جہاں بھی ہوندا سی انہوں بہت زیادہ تنگ کیا جاتا سی. تو اللہ تعالیٰ طرف حکم آ گیا تو کچھ صحابہ کرام ملک حبشہ دی طرف ہجرت کر کے چلے گئے. اتنے عیسائی بادشاہ سی، نجاشی والا نام سی، تو وہ بڑا نیک دل مسلمان سی، نیک دل حکمران سی. تو یہ بھی میاں بیوی جڑے سی رملہ یعنی ام حبیبہ، تو یہ خامد جڑا سی پہلا عبداللہ بن جہش، کئی عبید اللہ بن جہش بھی کئی کتابوں سے لکھا ہوا ہے، عبید اللہ بن جہش، عبداللہ بن جہش. تو وہ اتنے فوت ہو گیا حبشہ دے وچ. وہ نے ایک سردار دی بیٹی سن، اللہ تعالیٰ نے اس نے جمال بھی بڑا دیتا سی تے اچھے دور ویکھے سن. تو ان خامد بھی نہ تے پردیس دوسرا ملک ہے، اور کوئی رشتہ داری کوئی نہیں، کچھ نہیں. تے جڑے چند مسلمان ہجرت کر گئے سی وہ بھی تے سارے اس طرح سن، انہوں نے کہڑے ایڈے بزنس کاروبار سن. تو حالات بڑے تنگی دے آ گئے. تو حضور پاک صلی اللہ علیہ وسلم پتہ چلیا تو پھر آپ نے اور انہوں نے خواب بھی دیکھا. خواب دی تعبیر انہوں نے یہ لئی کہ میں حضور پاک صلی اللہ علیہ وسلم کے نکاح سے آن دا شرف حاصل ہو جائے گا. تو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے بھی پیغام بھیجا نکاح دا. تو جڑا بادشاہ سی نجاشی تو وہ انہیں نکاح پھر کیتا. 400 درہم حکمیر نے کولوں ہی دار کیتا. تو آپ نے پھر حضور پاک صلی اللہ علیہ وسلم نے بارگاہ بھیج دیتا، نکاح پھر ہو گیا.
تو یہ ام حبیبہ ابو سفیان جڑا دشمن اسلام سی، حضور پاک صلی اللہ علیہ وسلم جنگاں کرتا رہا، سارا کچھ ہوندا رہا، تو وہ دی بیٹی حضرت ام حبیبہ یہ ساری مومنہ دی ماں بنی، نام انہاں دا رملہ سی۔ انہاں دی بیٹا ایک عبداللہ تے ایک حبیبہ بیٹی ہوئی، تو حضور پاک صلی اللہ علیہ وسلم دے گھر سی، اودی پرورش پہلے خاموش سی حبیبہ، اودے تو ام حبیبہ سدائیاں حبیبہ دی ماں۔ عرب دے رواج سی بچیاں دے نام تو کنیت رکھ دے سن۔ تو اے یزید دی سکی پھوپھی سی حضور پاک صلی اللہ علیہ وسلم۔ ایک دفعہ ابو سفیان دا والد ایک کافر استری مدینے آیا تو اپنی بیٹی دے گھر ام المومنین ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر، تو سرکار دے بستر تے بیٹھن لگا تے ام حبیبہ نے منع کرتا، بیٹی نے ساری ماں نے، خبردار انہیں ہے کمال ہوگی، تو باپ دی اس طرح عزت کر لی، باپ دی عزت دے خیال نہیں، بستر چنگا ہو گیا تینوں باپ نال، انہیں کہ نہیں کر تو کافر ہے مشرک ہے، تو حضور پاک صلی اللہ علیہ وسلم دے بستر تے نہیں بیٹھ سکتا۔ تو اس چیزاں ہوئیاں، تو اس طریقے دے نال یعنی تو امیہ دا ایک بیٹا ضرب دا بیٹا سفیان، ابو سفیان امیر معاویہ تے یزید، دوسرا امیہ دا بیٹا ابو العاص سی، جہدے اگوں دو بیٹے، ایک دا نام حکم تے ایک دا نام عفان، تے عفان دا اگے بیٹا حضرت عثمان غنی سی۔ حضرت عثمان غنی بھی بنو امیہ خاندان چ ہوئے، خاندان او دے چ ہوئے نے، تے اے بھی داماد رسول ہوئے نے، بہت نیک ہوئے، بہت ہی کمال ہستی ہوئے نے، تیسرے خلیفہ امیر المومنین، اور جنہاں 10 صحابہ نوں جنت دی بشارت دیتی کہ دنیا دے وچ انہاں چ انہاں دا بھی نام شامل ہے۔ اور اے حالائے تو امیر معاویہ دے خاندان یزید دے خاندان چ دوسری لڑی چ آ رہے ہیں۔ انہاں دا ایک بیٹا سی عبداللہ جہڑا حضور پاک صلی اللہ علیہ وسلم دی صاحبزادی حضرت رقیہ چ ہویا، لیکن بچپن چ وصال ہو گیا۔ تو اس طریقے دے نال جہڑا نا یہ خاندان انہاں دے چلے نے، تو او انہاں دی مقابلے بازیاں، اور انہاں نے تسلیم نہیں کیتا، کافر رہے۔ ابو جہل بھی اسے خاندان چو سی، امیہ خاندان چو بڑے بڑے سردار جنہیں جنگاں لڑتے رہے ہیں وہ سارے ادھر سی۔ تو حضور پاک صلی اللہ علیہ وسلم پہلو تو اس چیز مقابلے بازی آ رہی تھی، جب حضور پاک صلی اللہ علیہ وسلم بنو ہاشم دے چوں آ گئے تو انہوں نے ہور زیادہ تکلیف ہو گئی، حسد تے بغض ہور زیادہ بڑھ گیا، ان کر کے کچھ سکتے نہیں سی۔ وہ تو اللہ کی مرضی ہے کہ جس بھی خاندان کو شرف بخشے۔ یہودی بھی اس واسطے حضور پاک صلی اللہ علیہ وسلم دعوت رکھتے، دشمنی رکھتے سن، وہ سمجھتے سن کہ بنی اسرائیل دے وچوں آخری نبی آن گئے، ایڈی شان والا نبی سارے خاندان چ آ گئے، تے آپ آ گئے بنی اسماعیل دے وچوں، حضرت اسماعیل علیہ السلام دی اولاد چ۔ وہ آندے سی، انہاں دا خیال سی کہ بنی اسرائیل چوں آن گئے تے یہ شان ساری ہور بہت زیادہ بڑھ جائے گی۔ تو جس نے دیکھا تے وہ دوسرے خاندان چ آ گئے، انہوں نے پھر اثر شروع کرتا، تو پھر انہوں نے بھی جنگاں یہودیاں دی جنگاں تے اج تک یہودی مسلمان دشمن چلے آ رہے ہیں تے سازشاں کر رہے ہیں۔ تو اس طریقے دے نال جڑا سی فتح مکہ جس لیے ہویا ہے، اس ویلے پھر انہاں دا کوئی چارہ نہیں، جس ویلے چلیا تے ابو سفیان پھر اس ویلے معافی مانگ کے مسلمان ہوئے، تے بیوی ہندا کہ ایرا جنگ بدر وچ والد بھائی تے چاچا مارے گئے سن، تے حضرت امیر حمزہ نے انہاں نوں قتل کیتا سی، ماریا سی، انہاں جنم حاصل کیتا سی، تے اینوں بڑا تکلیف سی۔ انہیں پھر اپنے غلام جڑا سی وحشی حبشی غلام سی ہندا دا، انہوں تیار کیتا، انہیں نیزے بازی سکھی، انہیں چھپ کے انہیں جنگ احد دے وچ انہیں چھپ کے پچھوں وار کیتا، تے سرکار اس نے کئیاں نوں جہنم حاصل کر چکے سن۔ امیر حمزہ بڑے جوان سن، بڑے بہادر سن، تو لیکن وہ پچھوں وار لگا جس لے تے وہ خنجر جڑا سی زہر چ بجھا ہویا سی، تو آپ شہید ہو گئے۔ پھر انہیں ہندا نے وہ بدلہ لین واسطے اپنے پیو چچا تے بھرا دا تے اپنے سارے خاندان دا سرداراں دا وڈیاں دا تو امیر حمزہ دی لاش دی بے حرمتی کرائی تے کلیجہ کڈ کے چبایا سی۔ اور اننے دشمن سن اسلام دے تے تو کر انہاں دے اندر عداوتاں بغض کینے بھرے ہوئے سن، حسد بھرے سن انہاں دے اندر۔
تو یہ پھر فتح مکہ جس لیے ہوئے تو پھر دیکھا ان چاروں نے اسلام تے دا بڑا غلبہ ہو گیا، مکہ بھی فتح کر لیا انہوں نے، تو پھر یہ معافی مانگ کے مسلمان ہوئے سن، اور وہ قاتل بھی حضرت امیر حمزہ وحشی جڑا سی وہ بھی مسلمان ہو گیا سی۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ سارے سامنے نہیں تو آنا، کبھی بھی سارے پیچھے رہنا کرنا، تو سامنے آیا نا تو سانو اپنا چچا یاد آئے انہوں کا جو انہوں نے کیتا سی۔ تو انہوں نے وہ جڑا اس حسد تے بغض دی اگ نو ٹھنڈیا کرنے واسطے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے کئی سالاں دی محنت کر کے تے دین اسلام نو انہاں عروج تے پہنچایا، تے آپ دے وصال تو 50 سال بعد ہی انہوں نے وہ خلافت دا نظام چلتا رہا 30 سال، تے انہوں نے جناب وہ تباہ کرتا خلافت دا نظام تے بادشاہت قائم کر دیتی۔ تو انہوں نے وہ بدلہ جڑا سی بنو امیہ دے خاندان نے یہ بدلا اس طریقے نال اسلام کو دے نظام نو سارا کچھ چینج کر کے لیا۔ تو یہ تاریخی پس منظر ہے۔ اور یزید دا بیٹا وہ نام معاویہ سی، یزید دے بیٹے دا نام معاویہ سی۔ یزید نے پیشکش کی اخیر تے اپنے بیٹے نو تخت دی کہ میرے تو بعد تو تخت نشین ہو جا۔ انہیں کہا میں ایسے تخت لعنت بھیجنا کہ جیڑا آل رسول دے خون نال رنگیا ہوا ہے، میں نو ایسی حکومت ایسا تخت نہیں چاہیے۔ یزید کا سکا بیٹا، یزید دے باپ دا نام معاویہ سی، کون دے بیٹے نال رضا بھی نام معاویہ سی نے رکھیا سی۔ انہیں تخت لین تو حکومت لین تو انکار کرتا ہے کہہ کہ میں لعنت بھیجنا ایسے تخت کہ جیڑا آل رسول دے خون نال رنگیا ہوا ہے۔ تو بنی امیہ خاندان دے آپس بنو ہاشم دی اس طریقے نال پچھلے تاریخ چلی آ رہی ہے، انہاں دے آپس دے وچ مقابلے بازیاں رکاوٹ۔ اور یزید نے بھی کیا سی، کہندا سی کہ اج اسی وہ بدلہ لے لیا اپنے وڈیاں دا جڑے ساڈے جنگ بدر چ بردے مارے گئے، گویا انہیں اپنے کفر دا اقرار ہے دا، وہ کافر مارے گئے سی نا۔ رشتہ داریاں تو کون ویکھدا ہے، اسلام دے رشتہ داری تے نہیں ویکھی جاندی۔ حضرت ابو کصدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ دے وچ مسلمان سن، بیٹا ایک انہاں دا کافراں دے ولوں آیا سی جنگ کرنے واسطے۔ وہ جنگ تو بعد جس لیے وہ بھی مسلمان ہویا تے انہیں ایک دفعہ بیٹھے گل کیتی، کہندا ابا جان جنگ دے وچ ایک دفعہ تسی میری تلوار دے تھلے آ گئے سن تے میں پھر اس نے دیکھا میرا باپ ہے تے میں تلوار نہیں چلائی، حالاں میں چلا دیندا تے میں چل جانے سی۔ تو آپ نے فرمایا بیٹا اگر تو میری کتے تلوار دے تھلے آ جانا میں کدی نہیں معاف کرنا، ساڈے تے رشتے غالب نہیں آندے، ایمان دے وچ رشتے داری جڑی نا وہ رکاوٹ نہیں بنتی ایمان دے مان دے وچ۔ تو انہیں دیکھو تسی اس رشتے داری نو دا کیا کہ ساسی اج بدل لے لیا، وہ کافراں دا یعنی تے انہاں اندر بھی کفر بھریا سی۔ اج لوگ امیر المومنین تے رضی اللہ تعالیٰ عنہ تے پتہ نہیں کی کچھ بنان ٹرے نے، اللہ کرے انہاں دا بھی حشر دے نال ہی ہوئے۔ جے کوئی ایسا کہے کدی بھی کوئی مل پوے یزیدی تے او دی تعریف کرے تے انہوں کو جی میں بھی دعا کرنا تو بھی دعا کر کہ اللہ تعالیٰ تینوں او دے نال ہی قیامت والے دن رکھے، او دے نال ہی تیرا حشر کرے، کدی نہیں اس پاسے آئے گا۔ تو یہ کہ انہاں نے شروع تو لے کے چیزاں چلدی آئی ہیں، امیر معاویہ تے مولا علی دیاں بہت جنگاں ہوئی ہیں، بہت زیادہ جنگاں ہوئی ہیں، یہ سلسلہ اس طریقے سے چلتا لگا آتا وما علینا الا البلاغ۔